الحسن صلواتك علیہ وآلہ بہ فی ھذا ساقۃ وفی کل ساقۃ من سات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ رزقہ و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد ناود علی مظہر العجائب تجد ہو ان اللقاء فی النوائب کل ہم وغم سین جلی بعظمتک یا اللہ یا اللہ یا اللہ بنبوتک یا محمد و یا محمد و یا محمد بولایتک یا علی جو یا علی جو یا علی علیہ السلام ادرکنی ادرکنی فی سبیل اللہ. مالک اللہ عظیم عبادت اپنی بارگاہ وچ قبول فرما. بانیان دا صفے ادا پر خلوص اے تمام سعی و محنت مالک اللہ اپنی بارگاہ وچ قبول فرما. جتنے عزت والے عزادار عزت والی اماماں بہناں جتنے جتنے قدمت ٹر کے ہیں اجرے کثیر عطا فرما. دربار دے اندر جتنے موجود ہیں مر مالک صغیرہ و کبیرہ گناہ معاف فرما. نیک شرعی حاجات قبول فرما. عزاداراں دی عزاداری دی ہر قدم تے محافظت فرما. شام بی بی دے حرم دی محافظت فرما. سید حسن نصر اللہ حسب اللہ دی محافظت فرما. جتنے بے گناہ قید چن میرا مالک قیدا رہا فرما. فیصل آپ دی میرا مالک پریشانی نو دور فرما. عزت سیدہ دا صدقہ امین سارے اکھ ہے تھوڑے بندے امین آدھے پہ بھائی بادشاہ دے ذکر بندہ بیٹھا بھی ہوئے تے بندہ اپنے واسطے امین نہ آکھ سکے میرے خیال باہن دے فائدہ کوئی نہیں. دعاواں دی قبولیت والی جگہ ہے مجلس حسین. سیداں بہن بھرا دا کئی دفعہ دا زوار ہاں تھوڑے واسطے چنگی دعا منگن لگا. امین سارے اکھ ہے ذکر پاک دا صدقہ چوڑن دی عزت دا صدقہ. مالک اللہ جتنے حاضر ان جتنے غیر حاضر تمام اس علاقے دے عزت والے عزاداراں نوں اسے سال کربلا و شام دی زواری نصیب فرما. جڑے گئے ہوئے ان سفر آسان فرما. آخری دعا ہر حلالی ہر موالی ہر ملنگ دی ہر ویلے دعا. وارث دے ہوندے بے وارث ہیں میرا مالک سری حقیقی وارث امام حجت بادشاہ جلد ظہور فرما. رب صلی اللہ محمد و آل محمد ان ساری دعاؤں دی قبولیت واسطے مل کے باواز بلند صلوات پڑھو. اللہم صلی ولوی موتر کر زبان باواز بلند صلوات پڑھو. اللہم پنجواں بادشاہ پنجواں سردار فرمیندن سلوات پڑھن نال رزق اور عزت وچ اضافہ ہوندا ہے. اپنی اپنی عزت اور رزق دے اضافے واسطے باواز بلند سلوات پڑھو. اللہم تھوڑی ایکو ودا ودا آل محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری باواز بلند نعرہ حیدری حسینیت زندہ باد یزیدیت مردہ باد اہل بیت دشمن تے لعنت بے شمار بی بی سیدات دشمن تے لعنت بے شمار فدق دے چوراں حرامیاں تے لعنت بے شمار 72 شہداء دے قاتلاں تے لعنت بے شمار جڑا بندہ جان بوجھ کے لعنت نہ کرے ہوندے تے ڈبل لعنت بے شمار ہی کپڑو تے مل کے باواز بلند صلوات پڑھو. اللہم اجازت ہے کہ بلا مجلس سناوا آزادار وہ بزرگ آدھے رہن بھائی تھوڑے ہومن تے ستھرے ہومن بھائی جڑے بیٹھے ہوئے لفظ پہلا آکھن لگا بھائی سارے اگر زبان ہلاؤ قدر کرو تا لفظ آکھاں جڑے بیٹھے ہو میں آدھا رہنا بھائی حسین دی مجلس چ آندا وی غیرت مند بندہ ہے بغیرت بندے دی ضرورت ہی نہیں جو چوڑن دے ذکر چ آوے زندگی آئے ول بندہ بادشاہ دے بڑے سردار دے ذکر چ بندہ آیا بیٹھو ہوے چھواں سردار فرمیندے نا وہ بندہ اسا چوڑن دے ذکر چ آندا ہے جیندا آون اسا چوڑن نو چنگا لگے. ول مولا فرمیندے نا وہ زبان اسا چوڑن دے ذکر دی تائید دی بلیندی ہے جیڑی زبان دا بولنا اسا چوڑن نو چنگا لگے. بل بندہ اے دے بڑے سردار دے ذکر سید دادا آیا بھی بیٹھا ہوئے بندہ زبان رکھ دی ہوئے بہر بندہ بولن دا کہ کواری نہ دن دا ہوئے بل اے دے بڑے سردار دے ذکر جی بندہ زبان حلین دا سونا لگ دا ہے نہ کہ بندہ 5-7 کلو آن دا سیر حلین دا سونا لگ دا. یہ مجلس شبیر ہے جنت سے ہسی ہے جو عشق میں لذت ہے وہ کوثر میں نہیں ہے. کیا بات ہے خیر ہوئی نہ حتن و سلام میں جڑے حت ذکر دیتا ہے دیج بلند پہ بابا خضر شاہ جی زندگی ہوں من مالک سلامت رکھے خیر ہوئی نہ حتن و سلام میں بابا جی
پھر سنو، یہ مجلس شبیر ہے، جنت سے ہنسی ہے، جو عشق میں لذت ہے وہ کوثر میں نہیں ہے۔ ارے کیا ملائے گا تو مجھ کو میرے خدا سے، اس وقت تو دارین کا والی بھی یہی ہے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے زندگی۔ مالک سلامت رکھے، سیدہ عزت اضافہ فرماوے، رزق اضافہ ہوے، عزت اضافہ ہوے۔ پنجواں بادشاہ فرمائیں نا، سچا اوڈن ذکر وچ بولن نال عزت اضافہ ہوندا ہے۔ کوشش کیتی کرو بھائی، ذکر کو داد دیتی کرو۔ چلو میرے دل سے انہاں نو تھوڑا نی بیدار کرن واسطے ایک دا شعر میں قدردان لوگوں دی جھولیاں تک بابا ہور بھی پہنچاواں، کہ جو سر کٹا کے بھی جیتے بازی ہے ایسا غازی حسین میرا۔ کیا بات ہے، خیر ہوئے اے حد چلا بادشاہ دے حرم نال اسے سال کربلا مس ہوئے ملتان والے جڑے ذکر دیتا ایدی بلند پہ ہوندے۔ پھر سنن بابا جی، جو سر کٹا کے بھی جیتے بازی ہے ایسا غازی حسین میرا، ہے نماز جس کی نماز پڑھتی ہے وہ نمازی حسین میرا۔ زندگی دراز ہوئے، ہے نماز جس کی نماز پڑھتی ہے وہ نمازی حسین میرا۔ توجہ حلال دادو، تو دیکھ کے لاکھوں بیکار سجدے، ہے ناز کرتا خدا ہے میرا، تیرا خدا بھی ہے اس پہ راضی ہو جس پہ راضی حسین میرا۔ زندہ آباد، زندہ زندہ آباد، مردہ آباد، زندہ ہو سلامت رہو بھائی۔ جڑے بول پہ ہی وہ بھی وسدے رہو، تو جنہیں سر بھی نہیں ہلایا وہ ڈبل وسدے رہو بھائی۔ سید دعا ہی کر سکتے آزاداراں، قبر حسین تے میرا ہاتھ۔ بابا خضر شاہ جی جڑا اتنا جھوٹ بولے، میں آدھا رہا وہ جینوئن حرامی ہوتا جڑا اتنا جھوٹ بولے۔ جی بابا بسم اللہ۔ اچھا جی، بزرگوں کا حکم ہے بھائی دوبارہ پڑھو، سارا پروگرام ہے دوبارہ پڑھو۔ جو سر کٹا کے بھی جیتے بازی ہے ایسا غازی حسین میرا، ہے نماز جس کی نماز پڑھتی ہے وہ نمازی حسین میرا، تو دیکھ کے لاکھوں بیکار سجدے، ہے ناز کرتا خدا ہے میرا، تیرا خدا بھی ہے اس پہ راضی ہو جس پہ راضی حسین میرا۔ یا علی۔ چلو میرا دل ہے، میں ایک ادھا شعر بابا بزرگوں کو دعا گھنن واسطے ہو رہی پڑھ دے وہاں، کہ جن کا منسا بھی تھا امامت، ارے ان کا لہجہ متین ہوگا، اور ملتان علیہ و خدا نے معصوم وہ بنایا جو عصمتوں کا امین ہوگا۔ توجہ حلال دادو، لعاب سرور لہو ولی کا، حسن شبر گود زہرا۔ توجہ بزرگو، لعاب سرور لہو علی کا، حسن شبر گود سیدہ، یہ ساری چیزیں ملا کے سوچو حسین کتنا حسین ہوگا۔ آہا زندگی ہو، ڈھیر عزت ہوئے، مالک سلامت رکھے۔ چلو یہ سونا پہ سن دے، میرا دل نے میں آج وکھرے رنگ دی مجلس سنا وا بھائی، اسے بادشاہ دی جڑے بادشاہ دی میں شان دے کدے ربائیات پڑھن۔ میرا دل ہے بابا جی اور خضر شاہ جی، میں اسے بادشاہ دی بچپن دی فضیلت دا جملہ سنا وا، جو بچپن دے وچ بن میرا بادشاہ حسین کتنا بڑا سخی اور کیڑا بڑا لجفا علی۔ بابا اجازت ہے نا بزرگاں دی بھائی، ریپ دا نام تو تسا سنا ہو سی، لو ملتان والے آو سنا ہے نا ریپ دا نام، سنا ہے نا بابا۔ اچھا جڑے انجن سیر ہلاون تے خوش چندے وے، سیر تھوڑا زیادہ ہلا چھوڑو بھائی، تاکہ ذاکر کو پتہ لگے بندہ جیندا جاگدا بیٹھا ہے۔ نبیاں نے سلطان دے دربار چایا، کون ریپ؟ یا رسول اللہ لہو محفوظ تے مطالعہ کرو، دیکھا میری قسمت وچ اولاد لکھی ہے یا کوئی نہ۔ اللہ دی کلی رحمت، اللہ دی مرضی دے بغیر نہ بولن والا نبی۔ جندے بارے مالک بھی فرمائے دے، وما ینتقو عن الہوا ان ہوا الا وحی یوحا، کہ میرا حبیب اس وقت تک زبان نو حرکت ہی نہیں دیندا جب تک میں اللہ حکم نہ دیواں۔ حسنا اندا پاک نانا فرمائے دے، رہے دسا اولاد منگن آیا ہے یا پوچھن آیا ہے؟ سارے بولے سو تا اگلی سطر پڑھ سا، منگن آیا ہے یا پوچھن آیا ہے؟ بولو یار، منگن آیا ہے یا پوچھن آیا ہے؟ اونچی آواز نال بولو، منگن آیا ہے یا پوچھن آیا ہے؟ رہے بات، یا رسول اللہ پوچھن آیا، لہو محفوظ تے مطالعہ کرو، اللہ دی کلی رحمت پہ فرمائیں، رہے جے پوچھن آیا تے تیری قسمت دی جو اولاد لکھی ہوئی کوئی نہیں۔ ملتان والے، ریتی داد اپنے کول رکھنی ہے، حق سید دا کھاونا نہیں، ریتی داد دا نہ میں حقدار ہاں نہ مینوں ضرورت ہے۔ بابا جی لفظی میں ایسے آکھن لگا، جے اللہ دی کلی رحمت آ کہہ رہا ہے، جے پوچھن آیا تیری قسمت وچ اولاد لکھی ہوئی کوئی نہیں، ریب ہاتھ جوڑ کے دے، اچھا یا رسول اللہ میں کوئی مسلمان تو ہاں نہیں جو تھوڑی زبان تے شک کراں۔
کیا بات ہے بھائی، کیا الحمدللہ، میں مطمئنہ ہوں، میں مطمئنہ بھائی، قدر دان لوگ عربیہ پڑھ دوں. اچھا یا رسول اللہ، اے بابا جاگ تھوڑا نہیں جاگ بھائی، بابا جی ٹیک لگے بیٹھے بھی اس میرے کو تھوڑا نیندر پہی آندی، تھوڑا نہیں جاگ کے سننے بھائی. اچھا یا رسول اللہ، میں کوئی مسلمان دہا نہیں جو تھوڑی زبان تے شک کرام، اگلے لفظ نہیں، میں سید خیبر پختونخوا والا سید تسا قدردان لوگوں دی جھولیاں تک میں تحفہ پہنچاوان لگا جے وصول کرن والا پروگرام ہووے تاں. اچھا یا رسول اللہ، جی قسمت دی جو اولاد لکھی کوئی نہیں، تھوڑے دربار وچ کھڑوون دے لائق نہ قابل نہ، سارے قدر کرو تا لفظ آکھا روندا ہو یا ریب. سیدادہ مدینے دی او گلی چ گزرا جڑی گلی چ حسن تے حسین دوویں سردار ٹر دے آندے ہن، او ملتان دے عزت والے ہزاروں سر چاہے تے دیکھو میں دو عزت سیدہ دی قسم، بادشاہ حسین دے بچپنے روندے ریب تے پئیے نگاہ، جلدی نال آ کے ریب دا دامن پکڑے، ریب دے کون میرا دامن نپن والا، چھوڑ میرا دامن. مولا فرمیندے نو اچا نہ بول، جندا میں حسین دا من چھوڑ دیواں، نہ ہوندا اے جہان اے، نہ ہوندا او جہان اے. یار سارے بولے کرو یار سارے، نہیں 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 بھائی، بیڑی والے نعرے دے سید قائل نہیں، ہاں تجھے سونا نعرہ حیدری، جندا میں حسین دا من چھوڑ دیواں، نہ ہوندا اے جہان اے. جڑے ویلے سارے چپ کر ویندے نا، مت ہاں ڈھائے ویندا، انشاءاللہ خیر ہو. اے قبر حسین تے میرا ہاتھ محرم تو بعد بابا خضر شاہ جی ایڑی وڈی قسم چاہیے بھائی، صحیح ملی بھی نہیں بھائی، اتنی تھکاوٹ ہے دن رات دیا مجلسا، اور میں کافی دور دا سفر کر کے بھائی، تو سازداراں دی زیارت دا مینوں شرف نصیب ہویا، اور تھکاوٹ مینوں اتنی ہے کہ میں کہ پتہ نہیں میں مجلس پڑھ سکساں جا نہیں، لیکن تھوڑی محبت مینوں مجبور پئی کرے دی جو پوری طاقت نال میں مکمل مجلس پڑھا، تے حق ایویں بندا بھائی جی میں پڑھن لگا ہوں، میں تھوڑا حق تے ہے نا بھائی، اوے تے سنو نا کم از کم. بادشاہ حسین فرمیندے نوں اچا نہ بول، جندا میں حسین دا من چھوڑ دیواں، نہ ہوندا اے جہان اے، نہ ہوندا او جہان اے. سارے قدر کرو زبان ہلاو تا اگلی سطر آکھاں، رہبا دے بچے اپنا تعارف کرا ہیں کون، مولا دے بچپن مولا ایندی اکھی چک پا کے مولا فرمیندن جے میرا تعارف پوچھ دیں، آ میں حسین تک اپنا تعارف کراں، میں کو زمینہ تے شبیرا دین، آسمان تے تقدیرا دین. کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، میں کو زمینہ تے شبیرا دین، آسمان تے تقدیرا دین. رہبا دے بچہ اے دسا، مینوں اولاد گھنا کتھو دے سے، سارے قدر کرو تے لفظ آکھاں. میرے مولا دے بچپن اے، مولا فرمائندے پہلی گل تے اے ہے جو میں حسین بچے ہی نہ، اگلی گل اے ہے میں حسین منت دا عادی نہیں، آ میں حسین تینوں اپنے حق جو گھنا دے سا. لفظ ہوندے لفظ، لفظ ہوندے بھائی، آ میں حسین تینوں اپنے حق جو گھنا دے سا. روندے رہے تو دامن پکڑے نانے در باری گھنا، نانا جان نانا حسنین ہی وسدے ہون، ہائے کرائی تے وسدے ہن، نانا حسنین ہی وسدے ہون. سارے مدینے جو کوئی سوالی روندا ہے واپس جاوے، نانا میں حسین برداشت نہیں کریں دا، اللہ دی کلی رحمت اللہ دی مرضی دے بغیر نبی ورن نبی پہ فرمے دے حسین بچڑا رہے میرے دربار وچ، میں کو دے منگن نہ آیا، پوچھن آیا منگن نہ آیا، پوچھن آیا پہلے لفظ دے ذہن وچ، منگن نہ آیا پوچھن آیا، منگن نہ آیا پوچھن آیا، ہاتھ چھڑے سے تے تو میرے نال بولے سے، منگن نہ آیا پوچھن آیا. جنہ بار بار میرے مولا نے یہ گل کی دی، بادشاہ حسین دا بچپن ہے، پہلے نانے دے قدماں دا بوسہ کیتے، وطن نانے دے ہتھاں دا بوسہ دے کے مولا فرمیندے نانا جان اس کے غم آشنا، گھر کی دہلیز کو باب راحت بنانے پہ میں تل گیا، اس کے آنسو گوارا نہیں ہے مجھے، اس کی قسمت جگانے پہ میں تل گیا. مولا فرمیندے اس کے دل کا سفینہ ہے دریا نشین، اب کنارے لگانے پہ میں تل گیا، اس کی قسمت میں تو ایک بیٹا نہیں، سات بیٹے دلانے پہ میں تل گیا. زندگی ہوں بھائی، سلامت رہو بھائی، آباد رہو بھائی، ڈھیر عزت ہونے بھائی، کمال پہ سن دیو دل تا دے بھائی، میں شام تک ہی پڑھتا رہا ہوں، لیکن ٹائم اجازت بہت گھٹ پیا دیندے، چار بجے دا ٹائم ہے اصل وچ، اب بسم اللہ نہیں پوری پڑھن لگا جی انشاءاللہ، اصل لاہور جانا ہے اصل میں 9 بجے کر، ٹائم میرے کو اتنا ہی ہے، لیکن میں کوشش کریں گا بھائی ایک دا قصیدہ پیارا تے سونا تے چنگا نہیں بابا جی، ان دے بعد رج کے میں صاحب جتنا تو سن سو بھائی، اگلی مجلس لانے لین جانے تے پھر حسین جانے بھائی، تو دعا کرنی ہے انشاءاللہ میں پہنچ ویسا، اجازت ہوئے. اچھا جی اے سید بیٹھے میرے محرم دے بانی جی، تے انہاں دے بار بار حکم ہے پہلے اتھا بیٹھک تے وی ہے، ہن وی بار بار او اشارہ پہ کر دین بھئی، او قصیدہ جڑا حسین دے سونے بچڑے علی اکبر بادشاہ دی آمد والا پڑھ دے ہو، او قصیدہ ضرور پڑھنا ہے، تے اجازت ہوئے تے میں اپنے عزت والے بھراون عمر یاسر بھائی
اپنے عزت والے بھراواں بزرگوں نو انہاں دا حکم پورا کر کے یا اجازت ہوے بابا خضر شاہ جی جڑا قصیدے دا حکم ہویا نا جی جڑے قصیدے دا حکم اسے سال 11 شعبان اسلام آباد سائیاں نے مینو اس قصیدے تے گولڈ میڈل عطا کیتا ہے تہاڈا سنن والا سارا دا پروگرام ہووے تے میں قصیدے پڑھدا تھوڑے ہاں لیکن اتھے ہن ڈھیر پڑھن لگ گئی ہاں بھائی اجازت ہووے تے میں قصیدہ حسین دے سونے مچڑے علی اکبر دی آمد باد عامر بھائی قصیدہ سناواں نا آزاداراں نوں والا قصیدہ پیارا تے سونا تے بڑا چنگا نہیں پڑھن لگا 11 شعبان سادات دی حویلی نور دی جھولی چ نور دا ظہور آہا یار لفظاں دی قدر کی دی کرو الحمدللہ قدردان لوگ بیٹھو بابا جی نور دی جھولی چ نور دا ظہور انچا آکھا رحمت دی جھولی دے وچ رحمت دا نزول اچھا بابا خضر شاہ جی سارے قدر کرو سارے بزرگ میں کو دعا کرو تو میں لفظ انچا آکھا 11 شعبان سادات دی حویلی نور دی جھولی چ نور دا ظہور رحمت دی جھولی چ رحمت دا نزول سارے قدر کرو تو لفظ انچا آکھا حیا دے قرآن دی جھولی چ حسن دے قرآن دا نزول مطمئن نہ بھائی میں مطمئن نہ سید دادا میں مطمئن نہ او میرے دل میں سنا وا حسین دے سونے بچڑے دی احمد والا قصیدہ سلوات ہکا پڑھو اچے آواز نال پڑھو رل کے پڑھو میں قصیدہ پڑھا اللہم صل کوشش کرو بھائی مجمع کافی سارے تھوڑا نہیں خرچ بتاؤ اس تو ہی باوازے بلند سلوات پڑھو میں قصیدہ سنا ہے شبیر الاون ہے بچڑے دے روپ دے وچ اج آیا میرا نانا ہے لیلا دی اتہر جھولی شبیر دا بچڑا آیا لیلا اتہر جھولی شبیر دا بچڑا آیا لیلا دی زندگی آون بابا زندگی آون ڈھیر عزت مالک تھوڑا سایہ سر تے قائم رکھے بابا جی دعا کرنی مجلس اس سال رہ گئی ہے اگلے سال انشاءاللہ بشرط زندگی بانی بن کے پرسن انشاءاللہ اصل او چند پہلے چڑھ پیے نا جی سندھ سے دو دن معذرت بابا جی مولا دا فرمان یاد آ کے پڑھ چھوڑا جیٹا والی ڈائری تو تقریباً پڑھتا رہنا میں پڑھتا پیا ہاں بھائی ٹیٹا والی ڈیری تو پنجواں بادشاہ پنجواں تاجدار ولایت پہ فرمیندن جڑے مومن جڑے ازادار دا چہرہ اسا 14 دا ذکر سن کے خوش ہوندا ہے پنجواں بادشاہ فرمیندے 6 ماہ دی نماز تہجد تو افضل ہے اس مومن دا چہرہ جڑا حالے بھی منہ بڑائندے بڑا ہی بیٹھا راوے دکھن ہائے دے وڈے مجمع چ بندہ کے رہے جڑا سارا کول سونا نام علی جوا کے ختم قران دا کراوے زندگیوں میں ہاتھ بلند کر کے اونچا تے سونا نعرہ حیدری پندرہ سفر انشاءاللہ شیعہ میانی میں 5-6% پڑھا گا قصیدہ آئے ہے اکبر کو دیکھ کے لوگوں اکبر کو دیکھ لوگوں ارشات جن شرما ہے لیلا دی کیا بات ہے بھائی خیر ہوئے ان ہاتھوں نے سلام ہے جڑے ہاتھ ذکر دیتا ہی دی بلند پہ ہوندن کیا بات ہے بھائی کیا کہنے بھائی زندگی زندگی
زندہ و سلامت رہو پاک سیدہ عزت رزق مال جان بخت اقبال وچ اضافہ فرماوے جڑے ذکر دیتا اے تے بولیندے پئے ہو بھائی آو میرے دلے میرے سامنے جانا علی اکبر بادشاہ دی آمد تے سیدہ دا عرشی بھی خوش ہوئن فرشی بھی خوش ہوئن پھوپیاں خوش ہوئن چاچے خوش ہوئن جے تک سارے بندے بولے سو نہیں غازی دی قسم ہے قصیدہ اتنا ڈھیر ہے جو مکنا ہی نہیں قصیدہ آو میرے دلے دے سامنے جانا علی اکبر بادشاہ دی آمد تے بابا جی پھوپیاں کیویں خوش ہیں شیر تے اور کیویں بھائی اکبر کو پھوپیاں چا کے پیاں نے ون سونی لالی اکبر کو پھوپیاں چا کے پیاں نے ون سونی لالی اکبر کو پھوپیاں چا کے پیاں نے ون سونی لالی اکبر کو پھوپیاں ہولی چماکھیاں آلی آکھے چماکھیاں آکھے میں صدقے تے میں گھولی لیلا دی کیا بات ہے بھائی کیا بات ہے خیر ہوئے سلام ہے انہیں ہتھ نوں جڑے ہتھ ذکر دیتا آئی دی جو بلند پہ ہوں جی مالک سلامت رکھے پاک سیدہ عزت اضافہ فرماوے کیا بات ہے کیا کہنے بھائی کیا کہنے بھائی مالک زندگی دراز فرماوے پاک سیدہ نظر بد تو محفوظ فرماوے بہو کمال سن دے پیو بابا جی اچھا جی دوبارہ پڑھنا بابا جی بزرگاں دا حکم ہے بھائی دوبارہ پڑھو بھائی سارا پروگرام ہے دوبارہ پڑھنا اچھا بسم اللہ زندگیوں میں اکبر کو پھوپیاں چا کے پیاں نے ون سونی لالی اکبر کو پھوپیاں چا چماکھیاں آلی آکھے چماکھیاں آکھے میں صدقے تے میں گھولی لیلا دی اتہر جھولی مالک سلامت رکھے کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی غازی دی قسم ہے میں پورے قصیدے چوبا جی اپنا پسندیدہ شعر میں ہن پڑھن لگا بھائی تے بڑا پیارا تے سونا تے بڑا چنگا رہی شعر سنن لگا تو میرے بسرا میں کل میرے بسرا میں حق بن تے زبان ہلاونی نہیں تے سر ہلاونی ضرورت کوئی نہیں پیارا تے سونا تے چنگا شعر قدردان لوکاں دی جھولے تک پہنچاون لگا شعر تے غور کیویں بھائی اکبر کو ہاں نل لا کے پیایا گے حسن امیر اکبر کو ہاں نل لا کے پیایا گے حسن امیر اکبر کو ہاں نل لا کے پیایا گے حسن امیر رے شبیر تیرا بچڑا شبیر تیرا بچڑا سڈے نانے دی تصویر لیلا دی اتہر جھو کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی زندگیوں میں زندگیوں میں مالک سلامت رکھے کیا بات ہے کیا کہنے بھائی کیا کہنے بھائی یا علی انج نہیں ہاتھ بلند کر کے اونچا تے سونا نعرہ حیدری مالک سلامت رکھے آؤ میرے دلے بغیر تشیدے بغیر وضاحت اگلا شعر سنو کیوں بھائی شبیر جھلایا جیندا جھولا تاریخ دساوے شبیر جھلایا اے نقل بھرا سر حلاون دا ثواب کہیں کتاب وچ نہیں لکھا جو ملنئی زبان ہلے سو تا مدینے والے مہر لے سن کیونکہ مالک بھی فرمائے دے میں زبان بڑائی بھی فقط اپنے ذکر وچ بولن واسطے ہے یا 14 نے ذکر وچ بولن واسطے ہے آوے علی اکبر دے جھولے کو علی اکبر دے جھولے کو اجیو یا باس جھولا آوے لیلا دی زندگی اومن زندگی اومن مالک سلامت رکھے آؤ میرے دلے غازی دے نوکرانو اگلا شعر سناواں کیویں بھائی اکبر کو چایا غازی تاریخ کو منظر یاد ہے اکبر کو چایا غازی تاریخ کو منظر یاد ہے اکبر کو چایا
سارے قدر کرو غازی دے نوکر تقریباً بیٹھے بھی سارے غازی دے نوکر ہو سارے قدر کرو تا ستر پڑھنا بابا یاد بسم اللہ پڑھ کے اکبر ہے بسم اللہ پڑھ کے اکبر ہے آکھ جی میں ڈائی استاد لیلا دے کیا بات ہے بھائی جی شان کیا بات ہے زندگی ہوئے زندگی ہوئے بابا جی زندگی ہوئے زندگی آؤ میرے بابا جی آؤ میرا دل لے شیر نہیں غازی دی قسم ہے شیر نہیں شیعہ میانی والے آؤ ملتان والے آؤ سید ببر شیر پڑھن لگائی بھائی ریت داد نہیں حق سید دا کھاونا نہیں پیارا تے سونا تے چنگا دی شیر بابا خضر شاہ جی دعا کرنا چھوڑا ایک دل دے بھائی جیڑا بندہ اس شیر تے سر ہلیندا ریا وت انشاءاللہ ان سر ہلیندا راسی بھائی پیارا تے سونا تے چنگا شیر پڑھن لگا شیر تے اور کیویں بھائی اکبر کو آن نبی آہے کیتی پیش سلام اکبر دا منکر ہوندے اکبر دا منکر ہوندے دنیا تے خاص حرام کیا بات ہے کیا بات ہے بھائی کیا بات ہوں یہ پتہ لگتا بھائی تو سننے والے موڈ ہی جا گئے ہو بھائی مولا دی قسم میں تو پہلے بولنا لے ارادے جی کو نہ بھائی میں کہ پتہ نہیں میں بول سن سا نہیں میں اتنا تھکا ہوا ہم اور تھوڑی محبت میں الحمدللہ فٹ کر چھوڑے بھائی فٹ ہو گیا میں اجازت ہوئے تو چلو ایک سیدھا میرا دل لے بھائی میں ہور بھی تھانوں پیارا تے سونا تے چنگا دے اے میرا دل لے علی اکبر بادشاہ دا پڑھے اگلا قصیدہ میں اندے ڈاڈے دے مقام دساواں بھائی اور اندی ڈاڈی سیدا دا شکریہ ادا رل مل کے میرا دل عزاداراں نوں نعرہ لا کے شکریہ ادا بی بی دا کریے جو 13 رجب نوں خانہ کعبہ دے وچ بی بی نے سانوں علی جیسا امام عطا کیتا سارا دا پروگرام ہے نا سیدا دا سارا دا پروگرام ہوے تے میں پڑھاں ہے ہاتھ اٹھا کر کہو سر جھکا کر کہو ہاتھ اٹھا کر کہو سر جھکا کر قصیدے میں نم پڑھتا پہلے اتنے زیادہ چونکہ میں سہ پڑھتا ہم ادو چار مومنا آ کے بے سید تو قصیدہ چنگا پڑھ گئی نہ ایک دا پڑھا کر بھائی اس وجہ کو میں شروع کر پڑھا مادر مرتضی تیری کیا بات ہے زندگی ہو انج نہیں ہاتھ تجھے سونا نہ رہے دری دوجا نہ رہے دری تریجا نہ رہے دری چوتھا نہ رہے دری پنو گل ایمان ختم قرآن مومن تے منافق دی پہچان ہے دری ہاتھ اٹھا کر کہو سر جھکا کر کہو
مادر مرتضی تیری کیا بات ہے تیرا اعلی نسب اے ملکہ عرب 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 اے کنیز خدا تیری کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے بھائی تیرا اعلی نسب اے ملکہ عرب اے کنیز خدا تیری کیا بات ہے او میرے دل میں شیر نہیں تحفہ دے لگا تحفہ جھولیاں تک تحفہ بجا لگا رل مل کے میرا دل بی بی دا شکریہ ادا کریے شیر نہیں میں قدردان لوگوں تحفہ دے لگا شیر تک اور کیوں بھائی تو نے اسلام پہ ہے ایسا احسان کیا تو نے اسلام کا کمال کے مکان دیا کیا بات ہے بھائی کیا بات ہے خیر ہوئے سلامت رہن سلامت رہنے حد سے لگ کسی کمینے دے محتاج نہ ہوئے مالک زندگی دراز فرماوے سید عائشہ تجیدہ فرماوے کہ بھائی تو نے اسلام پہ ہے ایسا احسان کیا تو نے اسلام کا کمال کا مکان دیا اس کے گھر میں دوبارہ رون کے پلٹی آئی تو نے تیرا رجب کو نعت کے قرآن دیا ہے قرآن دیا جب علی کو اٹھا کر چلے فاطمہ جب علی کو اٹھا کر چلے فاطمہ جب علی کو اٹھا کر چلی فاطمہ جب علی کو کر چلی فاطمہ جب علی کو اٹھا کر چلے فاطمہ خود خدا نے کہا تیری کیا بات چم زخمی سر پھوپھی آلی ادا بس بھائی ساؤنڈ اچھا ہی ہوئے اندھا ہی ہو منگایا کرو اتنا بھائی پچھلی مجلس سے لے ٹھیک نہیں یہ ساؤنڈ اچھا ہے جی چم زخمی سر پھوپھی آلی ادا تے اکھ غیرت دا سلطان جے اکبر دین تو لایا اج او سادا سادا مہمان شالا اپنا جہائے نہ کرو جڑے ہائے کر کے رو شالا علی دیاں دھیاں راضی ہونے وین کر کے رونا جے اکبر دین تو لایا اج او سادا ہن تیرے مقدر دی بات ہے تیرے بس دی گل ہے اج رون جی بابا سید ہے نی تبھا بل دی جھاؤ اج زندگی لایا اج او سادا کیڑی سونی ہے کی تینے شالا اپنا جہے نہ کرو شالا ڈھیر عزت انہیں او وین کر کرو منا لے بابا ہے کرو تلب آکھاں سید دادا ہے اجازت اگلی سطر پڑھا سجاد دی غربت دی رات ود گئی تے پھوپھی نال جڑی اگلی گل کیتی سید دادا رات رو گیا دے بھوپی اما میں کوئی انج لگ دائے او جیوے ہون پیا لہاں دائے میں دا اکبار ویر ویر جمال میں صدقے تھی ماں سید دیوانے بسم اللہ الحمدللہ اچھا
چم زخمی سر پھوپھی آلی دے آکے غیرت سلطان جائے اکبر دین تو لایا آج سارا اچھا بابا جی میں بزرگ پڑھتے ہوندے ہیں اون رنگ لال سطر پڑھا سیدا دائی گنے میں کوئی لگتا ہے او جی میں ہوں پیا لہدا ہے میرا اکبر ویر الحمدللہ ایویں حق بن دے بھائی ایویں حق بن دے شریفا دے کم کر بھائی سونے رو پائے حسین بن امیر علی اکبر دا قاتل لعنت ہوے حرامی تے سیدا دا ان مختار کوفے دا گورنر بنیا ہے اینو حسین حرامی تے لانتوں میں مختار دے ڈر دی وجہ تو کوفہ چھوڑ کے مدینے آئے ہے کرو تے لفظ کا رت روان والے امام کول مہمان ہوئے سجاد نے بھرا دے قاتل نو مہمان خانے چ بلائے سجاد رات ودھ گئی او میں صدقے تھی پواں میرا دے قاتل نو مہمان خانے چ بلائے سجاد رات ودھ گئی بابا شال پتر دی زندگی ہون رت ودیوں یہ روندا ہوئے حویلی چاہے تو رت میرا چوتھا امام علی دی دیر چاہے سجاد رت ودی ہوئی بی بی آدی سجاد ود رت کیوں ود روندا ہے ود کوئی نمی شام ہے یادا دا پپی اما شام نہیں اکبر بھی را دا قاتل مہمان ہے اللہ وین قبول فرما بھی ہے کر کرو مڑا لا علی دی ہی حق بندا نا جی میں علی دی تھی جی الحمدللہ ال سارے سارے کرلا کے میں چاہنا سارے مکان شامل ہو تے میں او وین بنا جن وین دے عاشق سیدا دے پھپی اما شام نہیں اکبر بھرا دا قاتل مہمان بابا خضر شاہ جی اچھا بسم اللہ لکھ دفعہ دراں اچھا بسم اللہ بزرگ کہتے بند ایک دفعہ بلا سنا جنا علی دی دھی ڈٹھے سجاد رت ودی ہوئی سجاد پھپی دے سر چم کے آدا کڑی گل چم زخمی سر پھپی آلی ادا تے آکھے غیرت دا سلطان جائے اکبر دین تو لایا آج او سادا سادا مہمان سیدا دائی گناگ کے میں کو ہے وہ یادی آگئے ہے وہ یادی آگئے وہ گلا اجڑن دا سامانے رات رو گیا دے پپی اما میں کوئی ایج لگتا ہے او جی میں ہون پیا لہاندا ہے میرا اکبر ویر بابا شالا پتران دی زندگی ہوئے میں کوئی تھکانا لدا کے نہ میں تا عزداران دی دعا دا صدقہ کڑ بھائی سجادہ دے پھوپی اما شام نہیں اکبر بھرا دا قاتل مہمان سیدان بابا بھین بھرا دا زواراں اگلی ستر اچ ملک اچ میرے حصے دیاں مجلسہ مک گئیاں قدردان تے عزت والے عزدار حاضر ہو اے ہاتھ با دکھنا اگلی ستر جے سمجھ آ ونجے نا عزدارو اتنی ہے کر چھوڑے جو کم از کم نال ال مومن تھڑی ہے سن کے بروز معاشر تھڑا گواہ بن رہے جڑے ہلکے دے ماتمی بیٹھے ہو ذرا ہاتھ کھڑا کرو جڑے ہلکے دے ماتمی بیٹھے دھنو اسے بی بی دی لٹی ہوئی چادر دوا سے اگلی ستر دے ہائے وی کر چھوڑے سر دا ماتمی کر چھوڑے سجادہ دے پھپی اما شام نہیں اکبر بھرا دا قاتل مہمان علی دی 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 سجاد توڑے جو اکبر دا قاتل ہے تا سارا مہمان ہائے
اللہ وین قبول فرما بی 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 آدیا سجن تونے جو اکبر دا قاتل تا سارا مہمان بی بی آدیا سجاد منجنو مہمان خانت بلاؤں دا کھانا میں حتا نال بڑھیں دی یا گلے نا سورج میانی آلے آو بندے کو غریب بن کے باہمنا چاہی دے مجلس جی لفظ رومن واسطے یو ہکو ہی کافی ہے جو اکبر دے قاتل دا کھانا اکبر دے پالن والی ماں اپنے ہتھ نال پئی بڑھیں دی بی بی سجاد نو کھانا بنا کر دیتے بی بی آدیا سجاد کھانا کھینو آن پڑھا اگلی سطر ہے کرے سو عزت سید آدی قسم بی بی آدیا سجاد کھانا کھینو آن علی جی جی آدیا سجاد جدا کمینا کھانا کھا گھلے او کو آکے عالم میری پھپی بھائی پوچھ دی ای میرے اکبر دا کہڑا جرم او کو آگاؤں کھا پلین دی رہی پور گج پلین دی رہی صدقے او وین پڑھا چلا مینا دے عاشقو ہی اجازت او وین پڑھا علی دی عزت دی قسم جنا ٹرن لگے رت رونا لئی ماں پھرا دے قاتل نو مدینے تو بارو رخصت کرنا ہے کمینا دے سجا دے دسا کیا تے میں کو نہیں سناتا باکر دا بابا رت رو کے دھایا کر نہیں ویر دا قاتل بھول سکدا نہیں سگدا ہو تو سبار میں دا عزما نہیں مہمان جو ہے تکو کیا کھایا جخو سرد ماتم سرد ماتم لا تو ہو یا جخو نکبر دا وار تو ہو کی دسا فکبر دی ماں نہیں مہمان جو ہے تکو کھڑ بھائی رومن دے رومن دے رومن الحمدللہ الحمدللہ ایمیں حق بن دے ایمیں حق بن دے علی دیا دھیا را دیا ان دعا پیا کرے نا جھولی چاہ کے دعا جڑے ہے کر کر ہوندے پائے میرا اللہ تنو آستا علی دی دھی دی بے گناہ قید جن اجا ہے نہیں کی دی مالک اللہ تنو آستا حسین دی زخمی کرنا علی دھی دی دکھانا اے جڑے ہے کر کر ہوندے پین ملتانا لے اس سے سالی نازہ دارنو اتنا رزق دے جو دھیاں بھیڑا ناز لاغے او نگری دے گامل لیتا میرا کس در رائے بھائن دے دی رہی ہے علی دی ہے کر چھوڑے حالا واسطے ہے کر چھوڑے کمینا دے سجا دے نسا اتنی مدت دے بات میں کو کی میں سناتا ہے باکر دے بابے دی رات وات گئی ہے رات رو کے یہ جی امین کی دا جو مدینہ دری ہے نگری حل گئی ہے رات رو کے لے ظالم حیاء کرو ہو تو جے دی دا میں مان تھی او ایک بار دے وین کرے ہی نہ دو حوصلہ اے نئی اکبر دا خون بھرا